یا یاریاں اپنیاں پاک یاریاں بنا لے، اپنیاں یاریاں تے دوستیاں تے سنگتاں چنگیاں بندیاں دے نال بنا لے۔ حضرت مولا علی المرتضی رضی اللہ تعالیٰ آپ فرماندے نے دو منافق تے کافر بیلی نے، دو ایمان والے بیلی نے۔ حضرت مولا علی فرماندے نے دو ایمان والے بیلی نے، وچوں جدوں ایک دنیا تو چلا جاتا ہے وہ جا کے اللہ دی بارگاہ دے اندر عرض کردا ہے مولا یا اللہ جویں میرا خاتمہ ایمان دے اتے ہویا ہے، یا اللہ جویں مینوں ہدایت عطا کیتی رکھیا، یا اللہ جویں مینوں چنگی زندگی گزارن دی توفیق عطا فرمایا، یا اللہ میرا یار جڑا زندہ ہے ذرا تکو نہ چنگیاں یاریاں دا فائدہ کیے، اے ذرا غور کرنا مندیاں یاریاں دا نقصان کیے۔ حضرت علی فرماندے نے جدوں دو ایمان والے بیلیاں دے وچوں ایک یار چلا جاندا ہے او اللہ دی بارگاہ دے اندر عرض کردا ہے مولا جویں مینوں ہدایت عطا فرمایا ایویں میرے یار نو ہدایت عطا فرمائی، ایویں میرے یار دا خاتمہ بالایمان کری۔ یا اللہ میرا یار بڑا چنگا سی، او مینوں یاد کرواندا سی بیلیا مرنا ہے وے بیلیا ایک دن دنیا تو ٹر جانا ہے، اے میرے دوست دنیا چھڈ کے قبر والے چلے جانا ہے۔ یا اللہ میرا یار مینوں آخرت دی فکر دیندا سی، میرا یار مینوں گناہاں تو روکدا سی، میرا یار مینوں اے گناہاں دی دلدل وچوں نکال کے چنگے راستے تے لے کے آندا سی۔ یا اللہ میں دعا کرنا وا میرا یار جڑا دنیا تے زندہ ہے مولا انہوں ایمان دی حالت وچ موت عطا فرمائے، یا اللہ انہوں میں چنگی زندگی گزارن دی توفیق دیویں، مولا انہوں میں گمراہی تو بچائیں، انہوں گناہاں تو بچائیں، انہوں زنا تے شراب تو بچائیں، انہوں بے نمازیاں دی مجلس تو بچائیں، انہوں ڈاکواں تے لٹیراں تے زانیاں دی محفلاں تے سنگتاں تو بچائیں۔ اے یار اللہ دی بارگاہ دے اندر دعاواں کر رہا ہے، پتہ چلیا یار ٹر گیا ہے، یاری ختم نہیں ہوئی۔ حضرت علی فرما رہے نے گل جھوٹی نہیں ہو سکتی، میں کیا سونے ہے قبر وچ یار چلا گیا ہے، یاری ختم نہیں ہوئی، یار یار واسطے دعاواں کر رہا ہے، یار یار واسطے ہدایت دیاں دعاواں کر رہا ہے۔ مسلمانوں حضور پاک دے پاک صحابی علی فرماندے نے جدوں دوجا یار بھی دنیا تو چلا جائے گا اللہ انہاں دعا یاراں نو اپنے سامنے کھڑا کرے گا، اللہ فرمائے گا اے دوئیں بیلیاں اے یاراں دے سجناں ایتھے میرے سامنے کھڑے ہو جاؤ۔ حضرت پاک علی فرماندے نے انہاں دعا یاراں نو اللہ اپنے سامنے کھڑا کرے گا، اللہ فرمائے گا ذرا ہن ایک دوجے دی تعریف کرو، ہن ذرا دسو آپس دے اندر تہاڈا دنیا تے کیویں وقت گزریا ہے، ہن ذرا ایک دوجے دیاں تعریف کرو، ایک دوجے دیاں گلاں سناؤ۔ اللہ دی بارگاہ اے سجن نے اے یار نے اے بیلی نے جنہاں دے یاریاں دنیا تے پاکیزہ یاریاں نے اللہ دی بارگاہ دے اندر کھڑے ہو کے عرض کرن گے مولا ایک یار آکھے گا یا اللہ میرا یار مینوں نماز دی دعوت دیندا سی، میرا یار مینوں گناہاں تو بچاندا سی، یا اللہ میرا یار مینوں مسجد دا راستہ دکھاندا سی، یا اللہ میرا یار مینوں پکڑ کے چنگیاں دی محفل چ لے جاندا سی۔ تے دوجا بیلی بولے گا یا اللہ اے بھی میرا یار چنگا ہے، میں ان دے صدقے بعد مذہبی تو بچیاں وہاں ان دے صدقے گندے ماحول تو بچیاں وہاں ان دے صدقے میں چوری تے ڈکیتی تو بچیاں وہاں ان دے صدقے میں گناہ چھڑ کے یا اللہ نماز پڑھن لگ پیا وہاں یا اللہ دین سیکھن لگ پیا وہاں اے یار یاراں دیاں تعریفاں کر دے پہلے
اللہ فرمائے گا اے دو میں یاراں اے دو میں بیلیاں تہاڈی دوستی پا کے ایک دوجے نوں نیکی وال لے کے آئے جاؤ چلے جاؤ اللہ دعا یاراں نوں جنت عطا فرمائے گا اے دنیا داریاں دیاں یاریاں چھڑ دے اے گناہاں دیاں یاریاں چھڑ دے حضرت علی فرماندے نے اے تے مسلماناں دی یاری ہے دو کافراں دے یار نے دو آپس دے اندر بیلی بن گئے نے دو یار بن گئے نے انہاں وچوں ایک دنیا تو چلا جائے گا او جا کے عرض کرے گا مولا جویں میں کفر تے موت آئی ہے جویں میں کفر دی حالت تے مریا ہاں یا اللہ میرے یار نوں بھی ایمان دی دولت عطا نہ فرمائیں میرے یار نوں بھی خاتمہ کفر تے کریں یا اللہ میرے بیلی نوں بھی گمراہی تے بے دین بنا کے رکھیں جویں میں بے شرم تے بے دین ہو کے مریا ہاں میرا یار بھی انجے آوے اللہ سونیا ہے اے بے دین تو بچائیں بے دین یاراں تو بچائیں بھایا ایک کافر نے بے دین نے ایک دوجے دا گلا کر رہے نے ایک دوجے نال دشمنی نبھا رہے نے اللہ دی بارگاہ دے اندر ایک عرض کرے گا مولا جی میں اس مینوں گمراہ کیتا ہے نا جی میں کافر کیتا آس مرتد کیتا آس بعد مذہب لے گیا سی جی مینوں بھیڑیاں دا بیلی بنا چھڈیا آس جی مینوں گمراہ تے بے دین والے راستے لے یا اللہ میں تے مر گیا ہن اون بھی میرے تو بعد ہدایت نہ عطا فرمائی اے اللہ دی بارگاہ دے اندر مرن تو بعد بھی بیلی جا کے دعاواں کر دے نے انہیں ساڑھا اپنا بھائیا چوائی سے اسی بیلی کینی دین بنائیے جیڑے مرن تو بعد ساڑھے تو جو پہلے ٹور جائیے یا اسی ٹور جائیے جیڑے جا کے اللہ کو ساڑھے بارے دعا کرن کئی بیلی مفوت ہون تو بعد دعا کر دینے دنیا تے کئی بیلی جا کے قبراں وچ دعا کر دینے زندہ واسطے فرق ہے یاریاں دا بیلیاں دا دوستیاں دا آج یار یاراں نو بن کے گناہ وال لے کے جا رہے آج نشئی یار نو نشئی بنا رہے زنا دا پروگرام ہوئے تے بیلی ایک دوجہ نے فخریہ انداز دس دینے میں یہ کر دیتا وہ کر دیتا میری فلان نال موبائل تے گل ہوندی ہے فلان نال میری ملاقات ہوندی ہے فلان نال میں ڈیٹ مارنا فلان دے نال میری نیٹ تے دوستی ہوئی ہے فلان دے نال میرا شرانہ محلے دے اندر بنیا فلان دے اندر کالج تے یونیورسٹی دے اندر میری دوستی ہو گئی ہے بھائیا اے فخریہ انداز یاریاں بیلیاں دوستیاں دس رہے ہیں نا اے تیری واسطے جہنم میں جان دا سبب بن رہے ہیں انہاں یاریاں تو توبہ کر کے چنگے بندیاں نو یار بنا لے